اب بلا تاخیر میں دعوت سخن دینا چاہتا ہوں شیر ربانی للکار یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی تشریف لائیں اور اپنے خطاب سے آپ کے دلوں کو ایمان کی روشنی سے منور فرمائیں۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، الحمدللہ عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کانفرنس دے اندر آنے والوں، اللہ ذوالجلال والاکرام نے دنیا دے اندر بڑے بڑے نیک متقی عبادت گزار پرہیزگار انساناں نو پیدا فرمایا، ساری مخلوقات جو انسان نو افضل و اعلیٰ بنایا، تمام انساناں جو انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا، تمام انبیاء جو آمنہ دلال علیہ السلام آپ دی ذات پاک نو افضل اور اعلیٰ بنایا،
پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس طرح تمام انبیاء چوں افضل و اعلیٰ نے، اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دے بعد آپ دے صحابہ دی جماعت انبیاء علیہ السلام دے بعد کائنات دے انساناں چوں اللہ نے انہاں نو سب نالوں افضل اور سب نالوں بہتر، سب نالوں برتر بنایا۔ پھر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے سارے صحابہ دے بارے ساڈا ایمان اور ساڈا عقیدہ کہ پیغمبر علیہ السلام دے سارے صحابہ عزت والے، عظمت والے، اور سارے صحابہ جنتی نے۔ پیارے پیغمبر دے سارے صحابہ چوں او بیت رضوان والے 1400 صحابہ نو اللہ نے افضل اور اعلیٰ بنایا۔ انہاں 1400 بیت رضوان والیاں چوں رب العالمین نے 313 بدر والیاں نو افضل اور اعلیٰ بنایا۔ 313 بدریاں دے وچوں پیارے پیغمبر علیہ السلام دے 10 مبشرہ صحابہ نو افضل تے اعلیٰ بنایا، اور انہاں 10 مبشرہ دے وچوں پیغمبر علیہ السلام دے خلفائے راشدین یعنی آپ دے 4 یاراں نو اللہ نے افضل تے اعلیٰ بنایا۔ انہاں 4 یاراں دے وچوں بھی سب تو اعلیٰ، سب تو پہلا اللہ ذوالجلال نے اگر منصب تے نمبر عطا فرمایا تو جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی نو عطا فرمایا۔ میرے بھائیو، میرے برادر، آؤ ذرا اللہ ذوالجلال والی کرام دے قرآن دے الفاظ تے غور فرمان دے جانا۔ 2-3 باتاں ذرا اپنے ذہن دے اندر رکھنا۔ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو اللہ نے صداقت عطا فرمائی، اور میرا یہ دعویٰ بڑے اختصار دے نال جس حوالے نال میں اپنی گزارشات کرنا چاہنا۔ اللہ ذوالجلال نے ابو بکر نو صدیق فرمایا۔ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے نبوت دے بعد نمبر صداقت دا رکھیا۔ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نزدیک نبوت دے بعد نمبر صداقت دا جناب جبریل آپ نے جناب ابو بکر نو صدیق آکھیا۔ 2-3 باتاں ذرا اپنے ذہن نشین فرما لو۔ آؤ ذرا رب العالمین دے قرآن دے الفاظ دے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والی کرام نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل فرمایا، اور اللہ دا قرآن اعلان فرما رہا۔ اینو ذرا چھوٹا کر۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، پہلا نمبر نبوت دا، اور نبوت دے بعد اگلا نمبر صداقت دا۔ آؤ اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ ان عظیم شان اجتماع ہے، اور اجے تے ماشاءاللہ ابتدائے انتہا تے اج بڑی دیر نال جا کے ہونی ہے اللہ دی توفیق نال۔ ہونے ہی تسی ٹھنڈے ٹھنڈے تے پریشان ہو۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ نبوت دے بعد صداقت دا نمبر اللہ دا قرآن اعلان فرما رہا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔
اللہ ذل جلال نے نبوت دے بعد صداقت دا تذکرہ فرمایا۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق بہ والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ سچ لے کے آن والے آمینہ دے لال علیہ السلام نے اس سچ دی تصدیق تے تائید کرنے والے جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ سونیوں کون جناب ابو بکر صدیق نے جنہ دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی کہ جس ابو بکر نے پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ انج پڑھے آئے جدوں آقا نے اعلان نبوت فرمایا۔ کسی نے میرے آقا دیاں آوازاں سنیاں، آقا دے خطابات سنے، میرے آقا دے بیانات سنے، کسی نے پیارے پیغمبر دے معجزات نو تکیا۔ اللہ نے ایمان دی دولت نال مالا مال فرمایا۔ واہ پیارے ابو بکر میں تو اڈی عظمت تو صدقے تے قربان جاواں۔ ابو بکر نو میرے آقا نے دعوت اسلام دیتی ہے، پیغام اسلام دیتا ہے۔ ابو بکر نے اے نہیں آکھیا جناب کوئی دلیل تے لے کے آؤ، اے نہیں آکھیا جناب کو برہان تے حجت تے لے کے آؤ، اے نہیں آکھیا جناب کوئی معجزہ تے لے کے آؤ۔ میرے آقا علیہ السلام نے ابو بکر نو دعوت دیتی ہے، آپ نے فرما دیتا ہے تے ابو بکر نے من کے دکھا دیتا ہے۔ سبحان اللہ، آپ نے فرما دیتا ہے، ابو بکر نے کلمہ پڑھ کے سنا دیتا ہے۔ اور کون جناب ابو بکر نے ایک دن پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے نال ذرا تلخی جئی ہو جاندی ہے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ محسوس فرما لے آئے کہ تلخی میرے والوں ہوئی ہے۔ فرمان لگے عمر میں معذرت خواہاں۔ جناب عمر غصے دی حالت دے اندر نے جناب ابو بکر نے سمجھیا ہن استاد جی کو لو جانا چاہیے دائے، میں قربان جاواں استاد بھی آلہ تے بولو شاگرد بھی، استاد بھی آلہ شاگرد بھی آلہ ہے۔ اس استاد جیسا کائنات اندر استاد کوئی نہیں، اور نہ شاگردان جیسا کائنات اندر شاگرد کوئی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، آکے عرض کر دینے محبوب سونے انج انج ذرا تلخی ہو گئی ہے، میں عمر کولوں معذرت بھی کیتی ہے، عمر نے میری معذرت قبول نہیں کیتی، اجے گلاں باتاں ہو ہی رہیاں نے تے جناب عمر بھی آ گیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ پاک دے غصے دے آثار نمایاں نظر آ رہے نے۔ جناب صدیق نے محسوس فرمایا اللہ دے پاک نبی سختی نہ فرما دے، جلدی نال دو زانو ہو گئے، میرے پاک نبی دے سامنے بیٹھ جاندے نے، عرض کر دینے سونیا غلطی میرے والوں ہی ہوئی ہے۔ اس دے باوجود پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے تسی ابو بکر نو تکلیف دین تو کیوں نہیں باز آؤندے؟ جدوں میں اعلان نبوت کیتا ادو سارا مکہ میری تکذیب کر رہا سی تے کلا ابو بکر میری تصدیق کردا سی پیا۔ قرآن نے نبوت دے بعد صداقت دا نمبر رکھیا۔ میں آمینہ دے لال علیہ السلام دی گل کراں، میرے پیغمبر
پیغمبر علیہ السلام دے نزدیک بھی نبوت دے بعد صداقت دا نمبر ہے، بلکہ میں درمیان دے اندر ایک اور بات کردہ جاواں، ہے تے دشمنان اسلام نے انہاں دے نزدیک بھی نبوت دے بعد صداقت دا نمبر ہے۔ تسی آکھو گے دلیل کی ہے، انج میدان احد دے اندر میرے آقا علیہ السلام آپ دے صحابہ زخمی بھی ہوئے نے، پیغمبر دے صحابہ جام شہادت نوش بھی فرمایا ہے، خود میرے پاک پیغمبر دے دندان مبارک شہید ہوئے نے، آپ دا سر مبارک زخمی ہے، لوہے دے خود دیاں کڑیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں کن پٹیاں دے اندر کھب جاندیاں نے، زخمی حالت دے اندر پیارے پیغمبر علیہ السلام نو الگ ایک جگہ تے ٹھہرایا گیا، صدیق نال نے، فاروق نال نے، ابو سفیان میدان جہاد دے اندر اس کھلے میدان دے اندر آکے کھڑا ہے، آکے آواز دیندہ ہے، افیکم محمد صلی اللہ علیہ وسلم، اے دسو تو اڈے چو محمد زندہ ہے وے؟ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیوں جواب نہیں دینا۔ ابو سفیان نے دوجا سوال کیتا، آندہ افیکم ابو بکر، تو اڈے چا ابو بکر ہے وے؟ اور ابو سفیان جے مسلمان نہیں ہویا، کلمہ نہیں پڑھیا، لیکن ابو سفیان کفر دی حالت دے اندر ہو کے بھی انہیں بھی جڑی ترتیب رکھی ہے، پہلا نمبر نبوت دا تے دوجا نمبر او بولو دوجا نمبر پہلا نمبر نبوت دا رکھیا، دوجا نمبر صداقت دا رکھیا۔ میں آمینہ دے در یتیم دی بات کراں، میرے پاک پیغمبر علیہ السلام دے نزدیک وے پہلا نمبر نبوت دا، دوسرا نمبر صداقت دا ہے۔ اللہ انج پہاڑ تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، پہاڑ وچ ذرا زلزلہ پیدا ہویا، پہاڑ وچ ذرا جنبش ہوئی، لاہوریو میں تے کہا کرنا وا اے پہاڑ چ زلزلہ کی آنا سی، پہاڑ تے خوشی نال چوم اٹھیا ہوئے گا۔ اج میرے تے امام الانبیاء گانے پیغمبر دے صحابہ میرے تے آکے کھڑے نے، پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اے احد رک جا، ٹھہر جا، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ، ترتیب پلے بن لا، ذہن چ رکھ لا، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَالصِّدِّيقِ وَشَهِيدًا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا، ایک صدیق کھڑا ہے، اور تیرے تے دو شہید کھڑے نے۔ میرے مصطفیٰ نے ترتیب رکھے، پہلا نمبر نبوت دا، دوجا نمبر صداقت دا، اور بڑی پیاری صاحب دل نے بھی ترجمانی کی تھی، فرمان دے نے بعد نبیاں دے سارے جہان وچوں، بعد نبیاں دے کل جہان وچوں، تے اچھی شان جناب صدیق دیئے، بعد نبیاں دے کل جہان وچوں، اچھی شان جناب صدیق دیئے، جسم پاک رو پاک تے پاک سینہ پاک رو جناب صدیق دیئے، ایک ایک حرف ایک ایک سطر تاریخ اسلام اندر، ایک ایک سطر تاریخ اسلام اندر مدح خان جناب صدیق دیئے، ربانی چمک دیئے شان اسلام اندر، آن بان جناب صدیق دیئے،
نبی علیہ قاری محمد حنیف ربانی میرے آقا علیہ السلام دے بعد اور سونیو نمبر صداقت دا جبریل دی واری آئی آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ معراج واسطے تشریف لے جا چکے نے آقا تشریف لے آ رہے نے آپ فرماندے نے جبریل ایک گل بڑی وڈی ہے مکے تو لے کے بیت المقدس تک جانا اے بھی بڑی وڈی گل ہے مہینے سوا مہینے دم بیٹھا اتنا لمبا سفر ہے اتنی لمبی منزل ہے کون والا ایک گل مننے گا اے جبریل تے گالی ستا آسمان دیئے کون ایک گل مننے گا ابو بکر دی گل میں قربان جامع ہو رہی ہے جناب جبریل عرض کر دینے اللہ دے پیارے نبی جی اور کوئی مننے نہ مننے ابو بکر تے مننے گا رضی اللہ تعالی عنہ سونے اور کوئی مننے نہ مننے ابو بکر تے ضرور مننے گا اس واسطے سونے گل سمجھن والی ہے اللہ ذوالجلال صدیق کہہ رہے ہیں جبریل صدیق کہہ رہے ہیں مصطفیٰ صدیق کہہ رہے ہیں اور پھر میں تے کہاں گا جس کو صدیق ذات خدا نے کہا جس کو صدیق ذات خدا نے کہا اور صدیق ہی مصطفیٰ نے کہا جس کو صدیق ذات خدا نے کہا اور صدیق ہی مصطفیٰ نے کہا میں بھی کہتا ہوں صدیق اور تسی بھی کہہ دے ہو ہم بھی کہتے ہیں صدیق صدیق ہے ہم بھی کہتے ہیں صدیق اور جنہوں شاکے ہو نہ بولو باقی بولو ہم بھی کہتے ہیں صدیق صدیق ہے جو نہ صدیق مانے وہ زندیق ہے ہم بھی کہتے ہیں صدیق صدیق ہے جو نہ صدیق مانے وہ زندیق ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام نور اللہ نے منصب عطا فرمایا اچھا بیگم کوٹ والے او لاہوریو جیدہ شان کائنات دا رب ودائے او دی شان وچ کوئی کاٹا کر سکتا بولو دی شان کوئی کاٹا پا سکتا ہے جیدی عزت عظمت دیاں گواہیاں کائنات دا رب آپ دیندہ ہوئے اور اے او جناب ابو بکر صدیق نے کہ آمینہ دے لال علیہ السلام دے بعد پیارے صدیق نے اسلام دی تاریخ نو سہارا دیتا میں پیارے صدیق نو تاریخ اسلام چو الگ کر دیا منو اسلام دی تاریخ شروع نظر نہیں آؤں دی اسلام دی تاریخ دا آغاز تے ابتدا کی میں ہوئے گی ابو بکر صدیق میرے آقا علیہ السلام دے دنیا تو تشریف لے جان دے بعد آپ نے منبر تے تشریف لے آکے فرمایا سے آپ فرمان دے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا يموت اور جناب ابو بکر نے فرمایا سی خطبہ ارشاد فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا او قتلا انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي اللہ الشاکرین
نشاط اسلام دی نشاط ثانیہ میرے آقا علیہ السلام دے بعد جناب صدیق نے تاریخ اسلام نو سہارا دیتا. آج کوئی پیارے ابو بکر نو مندہ بولے اوے اپنا ہی کچھ نقصان کرنا یہ تے ہو ہی نہیں سکتا. کوئی بندہ آسمان دے چان وال تھکے انصاف نہ دسو چان نو کوئی فرق پائے گا؟ بولو فرق پائے گا؟ کوئی آسمان دے سورج وال منہ کر کے تھکے آسمان دے چان نو فرق نہیں پائے گا, سورج نو فرق نہیں پائے گا, ہاں ہاں ستارے نو فرق نہیں پائے گا. آج کوئی میرے صدیق دے بارے, میرے فاروق دے بارے, عثمان و حیدر دے بارے اگر کوئی زبان ترازی کرے انہاں دی شان وچ فرق نہیں پائے گا. اور آؤ اہل حدیث اللہ دے فضل و رحمت دے نال اس بات دا برملا اور ڈنکے دی چوٹ اعلان تے اظہار کر دینے اسی اس ملک دے اندر اگرچہ لڑائی دے قائل نہیں, جھگڑے دے قائل نہیں, فتنے دے قائل نہیں, فساد دے قائل نہیں, لان تان دے قائل نہیں, کیچڑ و چھالن دے قائل نہیں, پگڑی رگیدن دے قائل نہیں, سب کچھ ہون دے باوجود لیکن اس ملک دے اندر اہل حدیث دا بچہ بچہ جب تک زندہ رہے گا صدیق دی صداقت دا دفاع کرتا رہے گا, فاروق دی عظمت دا دفاع کرتا رہے گا, اور عثمان و حیدر دی عزت عظمت دا دفاع کرتا رہے گا. تکبیر مسلک حق اہل حدیث, علماء حق اہل حدیث, علماء حق اہل حدیث, شان ابو بکر صدیق, شان صحابہ, شیر ربانی, خطیب لسانی قاری محمد حنیف ربانی صاحب. اور گل سنو میری خیال ہے اللہ تو انو سلامت رکھے, لیکن تو اڈے توحید دے نعرے دی آواز کم از کم شدرے تک تے جانی چاہی دی ہے, تو اڈی پنڈال چو باہر نہیں نکل دی, کم از کم شدرے تک پہنچنی چاہی دی. توجہ فرمانا ذرا, پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی عظمت دا دفاع کرانگے. بولو بولو. اور ایتھے ہی بس نہیں, آج مولوی سستی ہاں جی سامنے والی کنات نہ اتارو بھائی, سامنے والی کنات نہ اتارو, لگا رہے سامنے والی کنات جس حالت ہے انہوں سے حالت رہن دو, کھولو نا. ایتھے ہی بس نہیں, آج مولوی سستی شہرت حاصل کرنے واسطے ختم نبوت دا ایشو کھڑا کیتا, اور ختم نبوت دی گل او کر دینے جنہ دا ختم نبوت ویچے حصہ ہی کوئی نہیں, جنہ دا ختم نبوت دی تحریک ویچے حصہ ہی کوئی نہیں. اور ختم نبوت دا دفاع الحمدللہ میرے اکابرین نے کیتا, اور ساڈے اسلاف نے کیتا, شیخ الاسلام مولانا ثناء اللہ برسری نے کیتا, حضرت بٹالوی نے کیتا, اور ماضی قریب دے اندر علامہ شہید نے کیتا, یزدانی شہید نے کیتا, اور انشاءاللہ الرحمن اہل حدیث دا ایک ایک بچہ ختم نبوت دی چوکھٹ دا چوکیدار بن کے کھلوئے گا. نعرہ تکبیر, تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد. اور نبی دی ختم نبوت واسطے اپنا سب کچھ لٹان لئی تیار ہو, بولو تیار ہو. اسی اس ملک دے اندر انشاءاللہ الرحمن کریا کریا, بستی بستی, نگر نگر, شہر شہر عظمت صحابہ اور ختم نبوت دے چنڈے لہرا کے چھڑاں گے. دنیا دی کوئی طاقت رستے چ رکاوٹ بولو بن سکے گی نہیں, یہ دے کوئی شک نہیں. اسی امن دے دائی ہاں, اسی بد امنی نہیں چاہتے, لیکن گز گز لمبیاں زباناں
اہل حدیث دے خلاف جو استعمال ہوندیاں نے انہاں نوں روکیا جانا چاہیے، ٹوکیا جانا چاہیے، اور جب تک اسی زندہ رہاں گے روک دے بھی رہاں گے، ٹوک دے بھی رہاں گے۔ میرے بھائیوں، میرے برادر، آؤ ذرا ان پاک باز ہستیاں اور پاک باز شخصیتاں اور جنہاں نو جنتی ہون دی گارنٹی رب دے وے۔ کون دے وے؟ جنہاں نو جنتی ہون دی گارنٹی کائنات دا رب۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم، رضی اللہ عنہ۔ اجے ماشاءاللہ لانا لگیاں پئیاں۔ اللہ میری جماعت دے انہاں شہبازاں دیاں عمراں چ برکتاں فرمائے۔ اے کتاب و سنت دے علم بردار اللہ انہاں نو اپنی رحمت دے سائے دے اندر رکھے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ انہاں تے راضی تے اے اپنے، بولو اے اپنے اللہ تے راضی۔ اوے اسی ناراض ہوواں گے بھی انہاں دا کی بگاڑ سکاں گے؟ رب راضی، سارا جگ راضی، مصطفیٰ جنہ تے راضی، اور جنہ نو کائنات دے امام نے اپنی زبان نبوتوں جنت دیاں گرنٹیاں تے زمانتاں دیتیاں نے، انہاں دے جنتی ہون چ شک نہیں ہو سکتا۔ اس واسطے دوستو اپنے ان اسلاف نو ہمیشہ زندہ رکھنا، یاد رکھنا، اور انہاں دی عزت و عظمت دا دفاع ہر حال دے اندر کرنا، اور جب تک زندہ رہنا کتاب و سنت دی عظمت دے پرچم لہران دیا رہنا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو نبی دے یاران دا سچا یار بنائے، اور قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہدو ان لا الہ الا انت، استغفرک۔